السلام علیکم دوستو، جیہڑے تہاڈے وچوں میرے نال فیس بک راہیں یا ویسے دوست ایڈ ہن، اوہناں نوں پتہ ہوئے گا کہ اسیں پچھلے 7-8 سال توں پنجابی موومنٹ لئی جو کجھ کیتا ہے، اوہ تہاڈے سامنے ہے۔ جو دوست میرے نال ایڈ نہیں ہن، اوہناں نوں میں دس دیندا جاواں کہ میرا ناں احمد رضا ہے اور میں پنجابی پرچار دا پریزیڈنٹ ہاں۔ اس توں ہٹ کے پنجاب نیشنل پاکستان پارٹی جیہڑی اسیں بنائی ہے، اس دا وی پریزیڈنٹ ہاں۔ جس طرح میں پہلے دس رہیا سی کہ اسیں پنجابی دے فروغ واسطے، پنجابی دے نفاذ واسطے، پنجابی دے پڑھائے جان واسطے اک لمبے عرصے توں جیہڑی کوشش شروع کیتی، اوہدے وچ دوست ملدے گئے اور ایس ویلے پنجاب دے اندر اک وڈی گنتری ایہہ چاہندی ہے کہ پنجاب دے اندر اوسے طریقے پنجابی پڑھائی جاوے جس طریقے سندھ دے اندر سندھی پڑھائی جاندی ہے، بلوچستان دے اندر بلوچی پڑھائی جاندی ہے اور کے پی کے دے اندر پشتو پڑھائی جاندی ہے۔ صرف ایتھے ہی نہیں، دنیا دے جس خطے وچ، جس ملک دے وچ جائیے، اوتھوں اوہناں دیاں قومی زباناں، اوتھوں اوہناں دیاں ماں بولیاں ہی ہے۔ پنجاب دے نال جو دروہ کیتا گیا، اوہ ہوش آن توں بعد اج وی ہو رہیا ہے۔ اج وی پنجاب دے اندر پنجابی نوں پڑھایا نہیں جا رہیا، بلکہ اس توں مختلف حیلے بہانے کر کے اس توں جان چھڑائی جا رہی ہے۔ پنجابی پڑھائے جان پچھے ہزاراں پنجابیاں دیاں بہت وڈیاں قربانیاں ہن۔ ساڈے توں پہلے ساڈے وڈے پنجابی پڑھان دی تحریک، جیہڑی اک ادبی تحریک سی، اس راہیں اپنی گل بات اگے پہنچاندے رہے۔ لیکن ایہناں حکومتاں جیہڑیاں نون لیگ دیاں خاص کر حکومتاں سن، پیپلز پارٹی دیاں سن، اور اس توں بعد مشرف دور آندا ہے، ایہناں نے کدے پنجابی دی گل نہیں سنی۔ ہاں، اک واری ہسٹری دے وچ ضرور ہویا کہ ذوالفقار علی بھٹو نے پنجابی نوں قومی زبان بنان دی کوشش کیتی، جیہنوں ساڈے اپنے لوکاں ہی، معراج خالد جیہاں نے ریفیوز کروا دتا۔ اس توں اڈ اج جدوں پنجاب دا اسیں نقشہ دیکھدے ہاں، دنیا بھر دے وچ جدوں ایہہ پتہ چلدا ہے کہ پنجاب دے اندر پنجابیاں دی اپنی زبان پنجابی اوہ نہیں پڑھائی جاندی، تے لوکاں نوں، سنن والیاں نوں ایہہ سن کے پہلے تے ہاسا آندا ہے، اس توں بعد ایہہ افسوس ہوندا ہوئے گا کہ اوتھوں the literacy rate فیر کی ہوئے گا، اوتھوں دے بچیاں دے سوجھ سمجھ اوہ کس طرح دی ہوئے گی، کیا اوہدے وچ سوچن سمجھن دیاں اوہ ساریاں صلاحیتاں بیدار ہون گیاں جو اک تعلیمی سسٹم ڈیمانڈ کردا ہے، جس تے یونیسکو زور دیندا ہے، جس تے دنیا بھر دے ماہر تعلیم جیہڑے نیں، اوہ ایہہ مندے ہن کہ بچے نوں اس دی بنیادی تعلیم اوہ ماں بولی دے وچ دتی جاوے۔ اور اج پنجاب دے اندر پہلے تے ہور مسئلے سن، اج اک مسئلہ جو پنجاب دے وزیر تعلیم مراد راس نے اج اناؤنس کیتا کہ پنجاب دی ماں بولی شاید اوہ اردو نوں بنان چلے۔ سوچن سمجھن والیاں واسطے اس توں ودھ ہور سوچن دی گل ہو نہیں سکدی کہ صدیاں توں پنجاب دی زبان پنجابی ہے، پنجاب دا ادب پنجابی دے وچ تخلیق ہویا ہے۔ اج اس نوں اس دی ماں بولی اردو بنا کے اس نوں کیہڑے پاسے لے جایا جا رہیا ہے؟ اسیں رٹ پٹیشن لاہور ہائی کورٹ دے وچ وی دائر کیتی سی اس سلسلے دے وچ کہ اس نوں قانونی جواز ملے اور قانون اس بارے کی رائے رکھدا ہے، کیونکہ آئین تے آکھدا ہے کہ صوبیاں دی زبان صوبے پڑھان، اور باقی صوبے پڑھا وی رہے ہن، لیکن پنجاب دے اندر ایہہ نہیں پڑھایا جا رہیا۔ لاہور ہائی کورٹ نے 12 فروری 2019 نوں اس رٹ پٹیشن دے فیصلہ دتا اور ایہہ پابند کیتا موجودہ کیبنٹ نوں کہ اس دی قانون سازی کر کے پنجابی نوں پڑھایا جاوے۔ لیکن اج جو مراد راس نے اعلان کیتا ہے، اس دے وچ اوہ توہین عدالت وی کر رہے ہن اور عوامی امنگاں دے خلاف وی گل کر رہے ہن۔ اج اسیں ایہہ دسنا چاہندے ہاں کہ پنجابی، پنجابی دے پڑھائے جان دی ڈیمانڈ توں کدی وی پچھے نہیں ہٹن گے، اور خاص کر ہن تے کدی نہیں ہٹن گے، جدوں اوہناں نوں ایہہ وی پتہ چل گیا ہے کہ اوہناں دے خلاف ایہہ وی اک بہت وڈی سازشی تھیوری پیش کیتی جا رہی ہے، اک سازشی مہم چلائی جا رہی ہے کہ پنجاب دی زبان ہی بدل دیو۔ پنجاب the language بارے اک لمبے عرصے توں جتنے وی سینسس ہوئے، اوہدے وچ اک خاص خانہ ہوندا اے جیہدے وچ پچھیا جاندا اے لوکاں توں کہ تہاڈی ماں بولی کیہڑی اے۔ ہن اوہ پچھلیاں جتنیاں وی سینسس ہوئیاں ہن، مردم شماری دے وچ جو لوک کہہ رہے ہن، اس نوں سائیڈ تے رکھ دتا گیا اور کلے مراد راس صاحب پتہ نہیں کتھوں the survey کر کے آ گئے نیں۔ اوہ کہندے نیں کہ نہیں جی، 28 ضلعیاں دے وچ اسی جو کم کیتا اے، اوتھوں سانوں پتہ چلا اے کہ پنجاب دی زبان اردو اے۔ پنجاب دی زبان اردو نہیں، مراد راس صاحب اور پی ٹی I دا جتنا حکمران طبقہ اے اور اپوزیشن پارٹیاں جتنیاں ہن، تہانوں ایہہ سوچنا چاہیدا اے کہ پنجاب دا نقشہ اس طریقے نال بدلن تے اوہناں دا قومیتی نقشہ، اوہناں دی زبان بدلن دا اک فساد وی کھڑا کر سکدا اے اور تہانوں ہن وی سوچن دی لوڑ اے۔ اس فیصلے تے دوبارہ توں اک واری سوچیا جاوے اور پنجابیاں نوں، پنجاب نوں اک جائز مقام دتا جاوے، جیہنوں ہر طبقہ مندا اے، جیہنوں ہر ذی شعور انسان مندا اے، جیہنوں پاکستان دا آئین مندا اے، جیہنوں پاکستان دا قانون مندا اے، جیہنوں پاکستان دیاں عدالتاں مندیاں نیں، جس نوں پاکستان دی عوام مندی اے، جس نوں پاکستان دا دانشور مندا اے، جس نوں یونیسکو مندا اے، جس نوں دنیا دا ہر ادارہ مندا اے۔ اگر نہیں مندا تے اوہ مراد راس جیہے لوک، اک خاص طبقہ جیہڑا اے، اوہ نہیں مندا۔ اور اوہناں دی کوشش شروع توں ایہہ رہی اے، لیکن اوہ ایہہ دیکھ لین، اوہ ایہہ جان لین کہ اوہناں دی ایہہ کوشش کتے آون والا کوئی وڈا فساد نہ کھڑا کر دیوے۔ بہت شکریہ تہاڈے سارے دوستاں دا۔ ایہہ چاہواں گے کہ اپنے اپنے میسج ریکارڈ کر کے حکومت تک ایہہ آواز پہنچائی جائے کہ اوہناں نوں ایہہ کم اسی نہیں کرن دیاں گے جو ایہہ ظلم پنجاب دی زبان تے کر رہے ہن۔ بہت شکریہ۔